لکھوایا کہ نانے رو رہے نے آندے نے مصر دیا بادشاہ میں ایک بڑھا باپ ہاں میں ایک غمزدہ باپ ہاں میں تے پہلے ہی پتر دی جدائی دی اندر رو رو کے اپنی اکھاں دی روشنائی ختم کر بیٹھا ہاں میرے سر دے وال چٹے ہو گئے نے میری داڑھی دے وال چٹے ہو گئے نے اے مصر دیا بادشاہ دیکھی میرا خط کی تے ردی دی ٹوکری چ نہ سٹ دینی اینو پڑھی تے اینو گویلیو تے حسیت دینی اے خط جاندائی جناب یوسف علیہ السلام نے اپنے باپ دا خط پڑھے ہے تے نالے روئی جاندے نے تے نالے پیغام کل دیتا ہے اپنے باپ دے والے پھر ایک وقت آیا جناب یعقوب علیہ السلام اپنا خاندان لے کے مصر دے اندر جناب یوسف علیہ السلام دے کول گئے نے پتر یوسف مصر دا بادشاہ بنیا بیٹھا ہے اند کر کے جدو اپنے باپ یعقوب نو دیکھے ہے جناب یوسف علیہ السلام نے اپنی مسرت نو چھڑ دیتا ہے اپنی نشست تو اٹھ گیا نے اپنی جگہ تے اپنے باپ نو بٹھایا او پتر نو اللہ جنہ مرضی مقام دے دے وے پتر نو اللہ جنی مرضی عزت دے دے وے پر ماپے ہوندے نے ماپیاں دے مقام نو والا کون پہنچ سکدا ہے جناب یوسف علیہ السلام نے اپنے باپ نو اپنی جگہ تے بٹھایا رب اپنے والدین دا ادب تے احترام انبیاء نے کیتا ہے اور مینوں یاد آیا میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماندے نے میں ایک دن خواب دی اندر اللہ دی جنت چلا گیا تے میرے آقا نے جنت دی اندر کسے دے قرآن پڑھن دی آواز سنی ہے آقا فرماندے نے جبریل جی اللہ دے نبی جی کی کہنا چاہندے ہو میرے آقا فرماندے نے پیاریا اے کیڑا بندہ ہے جڑا جنت دی اندر قرآن پڑھی جاندا ہے تے جبریل آندا سونیا اے تہاڈا خادم حارثہ بن نعمان او قرآن تے زمین تے پڑھدائی پر آواز اللہ دے جنت دے اندر سنائی دے رہی ہے میرے محبوب پیغمبر نے پوچھا ہے میری سرکار نے پوچھا ہے میرے کملی والے فرماندے نے جبریل حارثہ دے اندر کیڑی خوبی ہے خیر جبریل نے جو معاملہ سی دس دیتا ہے میرے آقا نے اپنی ساری خواب جڑی ہے فجر تو بعد صحابہ دے سامنے بیان کیتی ہے صحابہ نے آپس دے اندر تجسس کیتا ہے کہ یار حارثہ دے اندر کیڑی خوبی ہے جڑا قرآن زمین تے پڑھدا ہے او دے قرآن پڑھن دیاں آوازاں اللہ دے جنت چ جا رہیاں نے میرے آقا فرماندے نے اصل گل لے کہ حارثہ اپنے ماپیاں دا بڑا ہی خدمت گزار ہے حارثہ اپنے ماپیاں دا بڑا فرما بردار ہے او قرآن زمین تے پڑھدائی تے اودیاں آوازاں اللہ دی جنت دے اندر سنائی دیندیاں نے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا ماپیاں دا مقام بیان فرما رہے نے میرے آقا فرماندے نے آن والا آگے پوچھدا ہے محبوبہ دسو ماں باپ دے وچوں پہلا درجہ کیدا ہے میرے آقا فرماندے نے اموں کا آقا پھر کیدا ہے میرے آقا فرماندے نے تیری ماں دا آقا پھر درجہ کیدا ہے آقا فرماندے نے تیری ماں دا آقا پھر چوتھے نمبر تے درجہ کیدا ہے آقا فرماندے نے ابو کا تیرے باپ دا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے یہ مسئلہ بیان فرمایا فتح الباری دی اندر حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ وجہ لکھ دے نے ماں دے 3 درجے نبی پاک نے کیوں بیان کیتے نے او دی وجہ اے وے کہ ماں نے 3 تکلیفاں ایسیاں اٹھائیاں نے جنہاں تکلیفاں دے اندر باپ شامل نہیں او 3 تکلیفاں کیڑیاں نے ماں نے سانو 9 مہینے اپنے پیٹ اندر چکے ہے تو انہوں پتہ ہے ایک پائیا وزن بندے نو مسلسل چکنا پئے نا تے بندہ آوازار ہو جاندہ ہے تے ساڑی ماں نے سانو پیٹ چ اٹھا کے سارے گھر چ جھاڑو ہی دیتا ہے گھر والی فیملی دے کپڑے بھی دھوتے نے انہاں نو روٹیاں پکا کے بھی کھوائیاں نے تے دوسرا درجہ ماں دا اس واسطے جیڑی تکلیف پیٹ تو دنیا تے آن تک دی ماں نے اٹھائی ہے او دے اندر بھی باپ شریک نہیں اے ماں ہی جان دیئے کہ ماں نے کیڑی تکلیف اٹھائی ہے اسی اس تکلیف جو نہیں نہ گزرے تا سانو احساس نہیں اور تیسری وجہ
ماں دا حق اس واسطے نبی پاک نے بیان فرمایا ماں نے سانو اپنے سینے نہ لا کے 2 سال دودھ بھی پیا جدو ماں نو گال کٹ دیو نا گال کٹ دیو تے ماں دے کو اچھی بول دیو اینا کو سوچیا کرو کہ میں اس زبان دے نال اپنی امی دا دودھ چوسیا اس زبان دے نال میری ماں دا میں دودھ پیتا ہے میرے عزیز احباب گرامی باپ دا مقام بھی کٹ نہیں اے باپ پتہ نہیں روزانہ محنت مزدوری کردا ہے کنیاں لوگاں دیاں گلاں سندا ہے کنیاں لوگاں دیاں چڑکاں برداشت کردا ہے اپنے بیوی بچیاں واسطے کما کے لے آندا ہے میرے پاک پیغمبر نے باپ دا بھی مقام بیان فرمایا اور اسی واسطے نبی پاک نے مجموعی طور پہ دعا دے متعلق کہہ دیتا تیرے ماں باپ تیرے واسطے جنت بھی نے تیرے ماں باپ تیرے واسطے جہنم بھی نے یار قدر کر لئیے انہاں دی قدر کر لئیے کہ دنیا تو ڈر جان تے کمیاں پوریاں نہیں جے ہو سکدیاں ساری زندگی بندہ ترسدا ہے نہ ماں دی محبت مل دیئے نہ باپ دا پیار مل ہے لکھاں ماں بن جان لکھاں پیو بن جانے سکے ماں تے باپ والا پیار کاری کوئی نہیں سکدا سکے ماں تے باپ والی محبت کاری کوئی نہیں سکدا اور مینوں یاد آیا ہے علامہ اقبال ڈاکٹر علامہ اقبال رحمت اللہ علیہ انہاں دی والدہ جدوں فوت ہوئی ہے علامہ اقبال انج کر کے ایک کونے دے اندر بیٹھے دے اکھاں جو آنسو جاری نے پوچھن والے نے پوچھے جناب صبر کرو نا صبر دی ترکیب کر رہے نے تے علامہ اقبال دیاں چیخاں نکل گئیاں آندے نے یار میں اج اے سوچ کے رو رہا لوگ مینوں مفکر پاکستان بھی کہن گے لوگ مینوں شاعر مشرق بھی کہن گے لوگ مینوں ڈاکٹر اقبال بھی کہن گے لیکن اج تو بعد مینوں پتر اقبال کوئی نہیں کہے گا پتر کہن والی ماں دنیا تو چلی گئی ہے